تے رات ماشاءاللہ بڑا مزہ آیا محفل سنن دا۔ ٹھیک ہے، تے جدوں تسی نعت پڑھی ہے نا جیہڑی سر، اک لت تے سر رات نعت سنی سر میں۔ ماشاءاللہ بڑا مزہ آیا۔ جی سر۔ کدی اک لت تے کھلوتا نہیں، پر اوہ کلام واسطے کھلونا پے گیا سر۔ مجبوری سی سر۔ دساں اوہدے سرور ہی ایہو جیہا، نیندر آن ڈئی سی سر۔ بڑا ماشاءاللہ مزہ آیا سر سنن دا رات دا کلام سر۔ سر، اللہ پاک تہاڈی حیاتی کرے بڑا یار، راتی خان خاشے والیاں نے اخیر کر چھڈی۔ جی سر۔ جی سر، ماشاءاللہ صحیح استقبال کیتا سر۔ سر سننی آ۔ خاص کر کے اوہ ضرور سننا وا کہ جیہڑا بوٹا پھل دے اوہنوں وڈھی دا نہیں ہوندا۔ ہائے، ہائے، ہائے۔ میں تے سر اوہدا فین ہاں سر بہت، اللہ فضل۔ سنا دئیے فیر؟ جی سر، اک وار سر سنا دیو۔ جیم جس درخت دا پھل کھائیے، جیم جس درخت دا پھل کھائیے، اوہ سک جاوے اوہنوں وڈھیے نہ، جیہنوں یار کہیے اوہدے نال رہیے، واہ جی واہ۔ تے جگ دے طعنے پچھاں ہٹیے نہ۔ جدوں پنڈ پریم دی چا لئیے، لگے پہار بھاویں اوہنوں سٹیے نہ۔ محمد بوٹیا ملے جے یار سولی، جھوٹا جھوٹ لئیے پچھاں ہٹیے نہ۔ اچھا سر، جدوں تسی بابر صاحب مینوں کہہ رہے سی، بلال صاحب نے 7:30 وجے خان خاشے پہنچ جانا، میں 7:30 وجے شاپر پھلاں تے پھڑیا تے انج بکھے وچ پا کے پھراں۔ گل سن لو میری۔ ہن سارے لوکی پنڈ والے پچھن گے، ایہدے کول کوئی شے نے چوری کر کے۔ یار، کسے نوں کی پتا کہ یار اوہدا یار آن ڈیا۔ پر اسی فیر اوہنوں کسے نوں شو نہیں کرن دتا، ایہدے کول ہے کی اے۔ کردے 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 اپنے ٹائم تے اوہنوں شو کیتا جی، ساڈے کول ایہہ شے ہے جی۔ اسی اوہ بندے نہیں جو تسی سمجھن ڈئے او، ساڈے کول ہور شے ہے۔ واہ جی واہ۔ فیر میں بعد تے مسجد دے وچ نا، آہو، اوہ فیر مینوں موقع ملیا سی سر۔ قیصر صاحب، تساں ساڈے کول آ کے نا اج چار چن لا چھڈے محفل۔ مہربانی سر۔ کمال ہو گیا۔ فریش کر چھڈیا دماغ۔ جی سر۔ تے میں وی تد لا کراں۔ نہیں سر، میں اوہناں نوں فریش ایہو جیہا کر کے جانا، اوہ ساری زندگی یاد رکھدے۔